مکے دے کافر نبی پاک علیہ السلام کو لائے سمیٹ کے بیان کرنا. ساڈے آقا نو کہن لگے لن نو مینا لاکا حتا تفجر لنا من الارض ينبوعا. ساڈے آقا نو کہن لگے اسی تیرے تے ایمان نہیں لیاونا جدوں تک تسی ساڈے واسطے چشمہ جاری نہ کرو. سمجھ آ رہی؟ گویا یہ دوسرا رنگے وے. کافر کہنے لگے جے چشمہ جاری کرو تو ہی تہاڈا کلمہ پڑھ لیں گے. چشمہ جاری کرو تے کڈی وڈی گل ہے. کافر کہنے لگے جی کلمہ پڑھ لیں گے چشمہ جاری کرو. ہن نبی پاک جدوں آئی ہدایت دین نے تے رب ہر چیز تے قادر ہے تے چلو رب نو کہہ کے آپ جاری کر دیں وہ کلمہ پڑھ لیں گے. انہاں ایک شرط رکھی تہاڈا کھجوراں تے انگوراں دا باغ ہوے, باغ چ نہراں چلاؤ, آسمان گرا کے وکھاؤ, تہاڈا سونے دا کار ہوے. یہ شرطاں رکھیاں بل اختصار کرنا. انج کرو تے کلمہ پڑھ لیں گے. اللہ نے فرمایا کل حبیب انہاں نوں فرما دیو سبحان ربی میرا رب پاک ہے ہل کنت الا بشر رسولا میں تے صرف بشر رسول ہاں. سمجھ آئی؟ اچھا انہاں دے سوالاں دے جواب چ رب نے پہلا جملہ حبیب نو کی حکم دیتا حبیب فرماؤ میرا رب پاک ہے. کیا کافراں نے سوال کیتا سی کہ رب پاک ہے کہ نہیں؟ بولو یہ سوال کیتا انہاں نے سوال کیتا چشمہ جاری کرو باغ اگا کے بہاؤ. حبیب فرما دیو میرا رب پاک ہے. ستی نظر نہ عوامی ماحول وچ جواب سوال دے مطابق نہ لوگ کہندے نے جواب نہیں آیا ہے نا. انہاں کیا جی انج کر کے حبیب فرما دو میرا رب پاک ہے میں بشر رسول ہاں. مطلب کی سی رب پاک ہوندا حبیب تانوں اے اختیار نہ دے سکنا یہ کمزوری ہے کہ اسی کمزوریاں تو پاک ہاں. فرما دو میں بشر رسول ہاں. وہ کون سن بگانے؟ کون سن بگانے نے جواب لوگ آ جاندے جی قرآن فلانا بڑا قرآن پڑھدا ہے. میں پوچھو تو صحیح ایپ کیڑی کس موقع دی کناں دے بارے چ اتری؟ ادھر بگانے سن ادھر حدیبیہ دے مقام تے 1500 صحابہ. حوالہ بخاری جلد نمبر 1 صفحہ نمبر 505. صحابہ کرام نو پیاس لگی پانی ختم ہو گیا تے نبی کریم علیہ الصلوۃ والسلام وضو فرمان لگے. فجائش الناس نحواؤ جہاں امام الانبیاء نو وضو کردیاں ویکھیا تے صحابہ دوڑ لا دیتی پیارے آقا دی طرف. پتہ چلیا مشکل ویلے رب دے محبوب دے دروازے وال دوڑنا صحابہ دی سنت ہے. صحابہ دوڑ لا کے آ گئے. آقا فرمان لگے مالکم او کی ہویا جے؟ عرض کیتا حضور پانی نہ تے پین واسطے وچ نہ وضو کرن واسطے. آہوئی پانی گھٹ جڑا تواڈے کول پیالے حضور اے ہوئی جی ہور تے کوئی نہیں. صحابہ نے نہیں کیا چشمہ جاری کرو. بڑی پتے دی گل کر لگا جے کدی ذہن چ بیٹھ جائے. لوگ قرآن پڑھ کے آندے جی قرآن چ لکھیا نبی پاک دے کول اختیار نہیں لکھیا تے اسے پوچھو گل کدے نال ہون رہی ہے؟ ادھر صحابہ نے اپنے ذمہ داری نہ بیان کرنا. صحابہ دا ایمان ہے. اگر چشمہ جاری حدیبیہ دے مقام تے نہ ہوندا ایک صحابی پیاس دے نال جام بحق بھی ہو جاندا تے صحابہ نے پھر بھی ایمان نہیں سی چھوڑنا. پیاسے مر جاندے ایمان نہیں سی چھوڑنا. کیوں بھائی اچھی کہہ دیو بے شک قطرہ پانی نہ ملدا اڈیاں رگڑ رگڑ کے صحابہ شہید ہو جاندے ایمان نہیں سی چھوڑنا. صحابہ صرف اتنا کیا حضور پانی کوئی نہیں چشمے دا مطالبہ نہیں کیتا. ادھر کافر کہنے لگے چشمہ جاری کرو تے کلمہ پڑھ لیں گے ہم جاؤ میں بشر رسول ہاں. بیگانے سن ادھر اپنے نے انہوں نے نہیں کیا چشمہ جاری کرو. میں صحابہ پانی کوئی نہیں جی آقا کوئی نہیں. میں اچھا کر لینے بندوبست. اپنا پنجا مبارک پیالے چ رکھ دیتا. بخاری جلد اول صفحہ 505 بخاری جلد اول صفحہ 505 لفظ نے حدیث مبارکہ جناب جابر راوی نے فجعل الماء يسور بين اصابعه کا امثال العيون ہاتھ اپنے پیالے چ رکھیا تے چشمیاں دی طرح انگلاں دے وچوں پانی بہ نکلیا. جب کوئی قرآن دی آیت پڑھ کے نبی پاک دے اختیار دی نفی کرے اوتھے اینا ضرور پوچھیا کرو کہ قرآن پڑھنے والے بھی داسے تے گل کدے نال ہون ڈئی ہے. اسی تے ایمان والے ہاں تے ایمان والیاں والی گل کرنی. ایتھے کتے مخاطب کافر تے نہیں بیگانے تے نہیں سامنے
اے ونڈ کرو پھر قرآن دی سمجھ آئے گی. وگرنہ یضل بہی کثیرا و یہدی بہی کثیرا وما یضل بہی الا الفاسقین. صحابہ نے نہیں کیا چشمہ جاری کرو، ہاتھ رکھیا چشمے جاری ہو گئے. ہوں صحابہ پانی پیتا رج رج کے. اچھا تواڈے کول پوچھنا ذرا فرقہ پرستی دے دین تو بالا ہو کے جواب دیو مینوں. جڑے صحابہ کرام دے سامنے چشمہ جاری ہوا ہے تے پانی پیتا بھی، انہاں وچ ابو بکر بھی نے، جناب عمر بھی نے، جناب مولا علی بھی نے، صحابہ اکابر صحابہ. اچھا ادھر کافراں کیا چشمہ جاری کرتے کلمہ پڑھے مجاو بشر رسول. انہاں کافراں کو پوچھے کہ کیا نبی پاک چشمہ جاری کرن دا اختیار رکھ دے نہیں؟ تے کافر کی جواب دین گے؟ کہن گے ہاں سوال کر کے ویکھے کوئی پلے ہوندا تے کر دینا. نہیں کہن گے نا. تے جڑے صحابہ دے سامنے چشمے پھٹے تے حضرت پیتا ان کو پوچھے ابو بکر جناب عمر جناب علی نو کہ آپ چشمہ جاری کرن دا اختیار رکھ دے نے؟ وہ کہن گے پگلیا سانو پوچھنے. اوے تے حضرت کے پیندے بھی نے او پانی اساں دے چنگی طرح تسلیاں نال خوب جی بھر کے پیتا ہے. آپ اختیار رکھ دے نے بس اینی وانڈی ساری اختلافی مسئلے دی جتے قرآن دی کو پڑھ کے کہے او تے پوچھو مننے کہ ایت ہے وے اے مننے کہ حدیث ہے وے پر اے دسو اے تے سامنے کون سی اپنے کے بگانے؟ اسی جو کہ نبی پاک دے اپنے ہاں اساں تے اپنے والیاں گلاں کرنیاں نے تسی بگانے ہو تساں بگانیاں والیاں دلیلاں پیش کرو. سمجھ آ جاندی میں خانے تے ساکی دا کی شکوا فرق اپنے اپنے پین دائے. کوئی قرآن پڑھے تے انویں نظر آئے پلے کچھ نہیں، کوئی پڑھے تے نظر آئے رب نے خزانے سارے دے چھڑے. اور فرق اپنے اپنے پین دائے. اے جو مقام حاصل اے منن اے والیانو او مقام نہیں نکتا چین. ناوے یار دے جند جے لاؤ دے او ناوے یار دے جند جے لاؤ دے مزہ آوے پھر مرن تے جین. اے کھلے ہٹ سردار بازار دنیا تے سودا اپنے صدق یقین. کہنے لگے جی جے باغ ہوئے کھجوراں تے انگوراں نال کلمہ پڑھ لیں گے، جے باغ ہویا تے کلمہ پڑھ لیں گے. توجہ کریے توجہ بیگانے سن جاؤ میں بشر رسول ہاں. ادھر اپنے نے جناب سلمان فارسی اج بھی ادھر جناب سلمان فارسی دے باغ نال شہرت ہے. اگرچہ اس شکل دے بوٹے اس شکل دے وچ نہ صحیح لیکن نام تے ہے جناب سلمان فارسی دا باغ. مسجد قباء شریف تو نکل گئے سائڈ سے تو سبحان اللہ یاداں تازہ ہوندیاں. بلال اپنے یہودی مالک نال مکاتبت کر لے. مکاتبت کہندے نے جڑا کسی دا غلام ہوے اودے نال سودا طے کر لے بھی اے تیری شرط پوری کر دیاں تے میں آزاد. مکاتبت کر کے گل کر کے واپس آئے. بلال نے کی منگیا؟ حضور نے شرط بڑی وڈی لائی ہے 200 کھجور دا بوٹا کہندا لاؤ میرے باغاں چ. وہ جدوں پھل لے گے تے نالے 20 اوقیہ سونا دے ادھا سیر سونا پھر تو آزاد. حضور میرے کو نہ اینے بوٹے تے نہ سونا. فرمایا کیوں گھبرانا ہے؟ فرمایا صحابہ جاؤ اپنے پیر بھائی واسطے کھجوراں دے نکے نکے بچے لے کے آؤ. جاؤ کتب سیر وچ کیونکہ بات آج فضائل پیارے آقا کریم دے صحابہ گئے فوراً ہی 200 بوٹا کھجور دا کٹھا ہو گیا. صحابہ آؤ ہن لائیے. سلمان تو کھجوراں لے کے آؤندیاں کٹنا اوتھے کئی نہ جگہ کھود کتے کتے بوٹے لانے جگہ کھود کی پیارے کیا بوٹے لائے. ادھر بوٹے لگتے جا رہے نے وڈے بھی ہوندے جا رہے نے پھل بھی لگتا جا رہا ہے. اے جی جی تیرا کھجوراں تے انگوراں دا باغ ہویا تے کلمہ پڑھ لیں گے ہم جاؤ میں بشر رسول بیگانے سن. ادھر اپنے لوگو دین سمجھ کے پڑھو. کافراں کیا جے تیرا سونے دا گھر ہویا او یکون لکا سمیٹ کے بات کرنا پہ اختصار نہ او یکون لکا بیت من زخرف
جے تیرا سونے دا گھر ہویا تے کلمہ پڑھ لیں گے قل سبحان ربی حل کنت الا بشر رسولا حبیب نے فرما دیو میرا رب پا کے میں بشر رسول ہوں جاؤ. وہ بیگانے سن. ادھر اپنی سیدہ عائشہ صدیقہ اپنی زوجہ ساڈی ماں ساڈی عظمت و شان والی امی جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ عنہا. توجہ ہے. امام الانبیاء کھجور دے کھگیاں دی چٹائی دی اوتے لیٹے جہاں اٹھے تے آپ دے نرم و نازک پنڈے دے اوتے کھجور دے کھگیاں دے نشان پہ گئے. سیدہ عائشہ صدیقہ رضی اللہ عنہا ساڈی امی جان دی ایک سہیلی گوانڈن انصاری عورت او دی نظر پہ گئی امام الانبیاء دے بستر تے جو دے آنسو نکل آئے. کہنے لگی سیدہ ام المومنین جے تساں امام الانبیاء واسطے نرم گدا بستر تیار نہیں کرنا تے پاک بی بی مینوں حکم دیو اے پاک سیدہ مینوں حکم کرو میں اپنے گھروں بہترین گدا بنا کے لے آونی ہوں. امام الانبیاء آئے تے ساڈی امی جان نے اپنی سہیلی دی فرمائش اگے پیش کر دیتی تے کائنات دے سب تو غیور نبی صلی اللہ علیہ وسلم کی فرمایا اس ویلے سبق دیتا ہے جدو کیسے موقع تے کوئی پیشکش کرے کہ اتنے تمہاری خودداری سامنے ہونی چاہیے. فرمایا عائشہ لو شے تو صرف اہل حدیث نام رکھوایا کم نہیں چل رہا جب تک نبی پاک علیہ السلام دی حدیث دیانتداری نے پڑھی اور سنی نہ جائے. اس موقع تے کی جواب دیتا یا عائشہ لو شے تو لسارت ما جبال الذهب. مطلب اسی میں نے کوئی مجبور محض نہ سمجھے میرا فقر اضطراری نہیں اختیاری ہے. فرمایا میں چاہواں عائشہ جے میں چاہواں تے میرے نال نال سونے دے پہاڑ چلن میں چاہواں تے میرے نال سونے دے. کیوں میں تہاڈے کول پوچھنا ہے کہ ایک مکان دیاں چار کندھاں چ میٹیریل زیادہ ہوندا ہے کہ پہاڑ زیادہ ہوندا ہے. ایتھے پھر جبل بھی نہیں جبل دی جمع جمال. عائشہ جے میں چاہواں جے میں گل پیارے آقا دے چان دی جے میں چاہواں تے سونے دے پہاڑ میرے نال نال چلن. اور کہہ دے سبحان اللہ. اور نبی پاک دا ذکر سن کے سنی خوش ہوتا ہے خوشی نہ کہہ دے سبحان اللہ. وہ ذکر لڑائیاں باتیں نہیں. اور لوگوں فرقہ پرستی نبی پاک دی ذات نو موضوع بات بنا کے جھگڑے نہ پھیلاؤ. فرقہ پرستی نو ہوا نہ دیو. ملک دی فضا نو خراب نہ کرو. لوکاں دے ذہناں نو بڑا گندا نہ کرو. افراتفریاں نہ پھیلاؤ. نبی پاک دا ذکر ایسی چیز ہے یہ جمع ہونے واسطے وے اکٹھیاں ہونے واسطے وے اتحاد واسطے وے اتفاق واسطے یہ پیار واسطے وے لڑائیاں جھگڑیاں واسطے نہیں. ذرا غور کرو. میں عائشہ جی میں چاہواں تے سونے دے پہاڑ میرے نال چلن. تے کافراں کے کی کیا سی پڑھو سنو قرآن. او یکون لک بیت من زخرف اگر تیرا سونے دا گھر ہویا تے کلمہ پڑھ لیں گے قل سبحان ربی حل کنت الا بشر رسولا. میں خانے تے ساکی دا کی شکوا اور فرق اپنے اپنے پین جائے. او ایک مکان سونے دا منگدے نے جی تہاڈا ہوے تہاڈے کول ایک سونے دا بجاؤ میں بشر رسول ہوں. ادھر ساڈی امی جان عائشہ جی میں چاہواں تے اچھا تواڈے کول پوچھنا جڑے کافراں کیا سی تہاڈا سونے دا گھر تے کلمہ پڑھ لیں گے انہاں کافراں انہاں نوں کو پوچھے کیا نبی پاک سونے تے اختیار رکھدے نے ملکیت تصرف کر کے نہیں سوال کر کے ویکھیا تے جے کوئی پوچھے سیدہ عائشہ صدیقہ نوں امی جی تسی دسو آپ کہن گے کملیا مینوں تے میرے محبوب فرما دے ہن جے میں چاہواں تے پہاڑ میرے نال چلن. اصل دین ایک ایسی چیز ہے اینو سمجھن واسطے دیانت پہلی ضرورت ہے. زد بازی کدی دین سمجھ نہیں دے آیا. فرقہ پرستی پیا کدی قرآن دی سمجھ. ایک گل سناواں حضرت جی تہاڈی اجازت نال لاہور ایک مولوی صاحب تقریر پہ کرن پہ تقریر پہ کی کرنا سنو تقریر کرن پہ میاں بیوی دے حقوق تے حدیث ابن ماجہ دی سنائی ہونا کہ جدوں سنو بھی لطیفہ نہیں سنایا نہ میرے نزدیک کیسی ہیں محفل لطیفے سنانے جائز نے. سنو
وہ حدیث بیان کرن کہ نبی پاک فرماندے نے جدوں کوئی دنیا دی عورت اپنے نیک شوہر نو تکلیف دیندی، نیک شوہر نو تکلیف دیندی ہے تے او جڑی جنتی حور ہے نا اللہ نے اس نیک بندے واسطے رکھی، او جنت وچوں کہندی ہے لا توزی ہے. یہ حدیث میں بھی اپنی اس کتاب تے لکھی ابن ماجہ صفحہ 244 دے حوالے نال. او حور کہندی ہے اس بی بی نو لا توزی ہے قاتلک اللہ، نہیں مر جائے، قاتلک اللہ نہیں اللہ تینو قتل کرے. حور آندی اس لڑاکی بیوی نو نہیں مر جائے، اینو کیوں تکلیف دینی ہے؟ یہ تینو چھوڑ تیرے راہ تے وچھا کے انتظار کرن ڈی. حور کہندی، کون کہندی؟ اچھا سنو ذرا، او مولوی صاحب بیان کر کے نا تے پتہ ہی کہن لگے لوگوں ویکھو شوہر دی کی عزت ہے، ویکھو شوہر دی کی شان ہے. او کو ملانگ وچ اٹھ پیا، کہنے لگا مولوی جی حور نو کیویں پتہ چل رہا ہے؟ جنت میں بیٹھی حور جتنے میاں بیوی کی لڑائی ہوندی ہے بعد دن رات نو سفر چ حضر چ اونوں پتہ ہے گھر دی چار دیواری چ راہ چ وچھا کے انتظار کرن ڈی. حور کہندی، کون کہندی؟ اچھا سنو ذرا، او مولوی صاحب بیان کر کے نا پتہ ہی کہنے لگے لوگوں ویکھو شوہر دی کی عزت ہے، ویکھو شوہر دی کی شان ہے. او کو ملانگ وچ اٹھ پیا، کہنے لگا مولوی جی حور نو کیویں پتہ چل رہا ہے؟ جنت میں بیٹھی حور جتنے میاں بیوی کی لڑائی ہوندی ہے بعد دن رات نو سفر چ حضر چ اونوں پتہ ہے گھر دی چار دیواری چ چھوٹے چلن رہے نے، وہ اسے ویکھن ڈئی اے مولوی جی حور نو اینا غائب ہے. او مولوی صاحب کہنے لوکو کہنے لگے مسلمان بیبیوں اپنے بندے نال لڑائی نہ کرو، حور لان تا باندھی ہے. او ملانگ نے کیا مولوی جی حور نو پتہ لگ جاندا ہے؟ آہو. انہوں نے کہا مولوی جی پھر تانوں کیسا تہاڈا مذہب ہے؟ حور جڑے نبی پاک دے غلام واسطے اللہ نے بنائی ہے، ایک بندے واسطے بنائی ہے، او دا دل وے گا من دیو تے جنوں رب فرماندے وما ارسلناک الا رحمۃ للعالمین، او دے بارے وچ کہندے کان دے پیچھے دی خبر نہیں. خانے تے ساکی دا کی شکوا او فرق اپنے اپنے پین دائیں، اے جو مقام حاصل منن والیاں نو او مقام نہیں نکتا چین دائیں. اور ناوے یار دے جند جے لا دئیے مزہ آوے پھر مرن تے جین دائیں. اے کھلے ہٹ سردار اے بازار دنیا تے سودا اپنے صدق. اللہ تعالی حق سن کے تے اپنان دی توفیق عطا فرمائے. اس بارے وچ اعلی حضرت امام احمد رضا خان صاحب نے رحمۃ اللہ تعالی فتاوی رضویہ نوادر الاصول دے حوالے نال حدیث نقل کردے نے کہ پیارے نبی پاک علیہ السلام فرماندے نے جریج عابد سی عالم نہیں سی، راہب سی عابد سی لیکن عالم. آقا فرماندے نے لو کان جریج فقیہن عالمن، اگر جریج علم والا ہوندا، اگر فقیہ ہوندا لعالما ان اجابتا دعا امہ اولا من عبادت ربہ. فرمایا جو علم والا ہوندا اونوں پتہ ہوندا ماں دی پکار تے حاضر ہونا رب دی عبادت تو افضل ہے. ماں دی پکار تے حاضر ہونا رب دی عبادت تو. ہن تہاڈے کول پوچھن لگا جے ماں دی پکار تے حاضر ہوندا اے ماں دا ادب سی کہ ماں دی عبادت سی؟ کی سی؟ کی سی؟ ادب سی تے کھلوتا سی رب دی عبادت وچ. پتہ چلیا عبادت اور چیز ہے، تعظیم اور چیز ہے. ادب نہ ہوے گا تے کچھ نہیں ملنا. اسے واسطے تے کہنے والا کہندا او بے ادباں دی اے بستی اندر کدی ٹھنڈی ہوا نہ آوے. ادب تو ود کے اے چیز کیڑی ہے جڑا لے جنتاں جاوے.
ادب دی بڑی بات ہے. بولو ادب دی بڑی بات ہے. ادب ہوئے تے پھر دین دا پتہ چلتا ہے. فرمایا جو علم والا ہوندا تینوں پتہ ہوندا کہ ماں دی پکار تے حاضر ہونا رب دی عبادت تو افضل ہے. عبادت اور چیز ہے، تعظیم اور چیز ہے. بولے کھائے تھو لوکاں نے کھادا، ٹھوکرے تھو کھادی کہ اللہ دے پیارے دی تعظیم ہوندی وے کہ سمجھے شاید عبادت کرن لے. تے ساڈا تے سچا عقیدہ ہے. ساڈے اعلی حضرت امام اہل سنت نبی پاک علیہ السلام دے روضہ پاک تے کدوں جاندے نے جہاں پہلی نظر اٹھی گنبد خضرا تے کی کہندے نے پیش نظر وہ نو بہار سجدے کو دل ہے بے قرار. دل ہے بے قرار. روکیے سر کو روکیے یہی تو امتحان ہے. نبی پاک دا گنبد خضرا دل بے تاب ہو گیا سجدہ کریے. ہما دل نو روکو سر نو روکو. ہما دل نو نہ روکو دل نو کرن دیو. روکیے سر کو روکیے. سر اللہ کے علاوہ کسی اور سجدہ نہیں. روکیے یہی تو امتحان ہے. تے پہلی نظر پیندی جہاں مدینہ پاک اندر پہلی حاضری آلا دے تے کی کہندے نے آتا ہے درے والا یوں ذوق طوافانا. او لوگو محبت والیاں دی عقیدت ویکھو کہ یہ آتا ہے درے والا یوں ذوق طوافانا. دل جان سے صدقے ہو سر گرد پھرے دل سے. آپ کہندے نے نبی پاک روضہ پاک آ چلے ہے اپنے ذوق نو کہندے نے ان جا اے ذوق طواف ان جا دل جان سے صدقے ہو. دل صدقے ہوئے تے جانو سر گرد پھرے دل سے. تے روضہ پاک دا جڑا طواف ہے نا سر دلوں طواف کرے. تے پھر کی جدوں واپس آئے مدینہ پاک تو تے کی کہندے نے بگڑی ہے بنی کیسی چھوٹی ہے گلی کیسی. بگڑی ہے بنی کیسی چھوٹی ہے گلی کیسی. پوچھو کوئی یہ صدمہ ارمان بھرے دل سے. فرماندے نے واللہ وہ سن لیں گے فریاد کو پہنچیں گے. واللہ وہ سن لیں گے فریاد کو پہنچیں گے. اتنا بھی تو ہو کوئی جو آہ کرے دل سے. مجدد دا کلام تو شرک دی بات تھوڑی جی ذرا تفصیل نال میں عرض کر دیاں بال اختصار. آخر وچ قرآن کریم 15واں پارہ سورہ بنی اسرائیل آیت نمبر 90 91 92 93. توجہ ہے کچھ سن کے یاد بھی رکھیا کرو میرے بھائیو. یہ معیار ذہن چ کٹ دیو کہ معیار بلے بلے جی کیا بات ہے. کوئی گلا سی کوئی ایک شعر نو 70 بار پڑھ لیں گے اتار چڑھاؤ بھی کر لیندے نے. کیا بات ہے بڑا ہی مزہ آیا بڑا ہی رنگ آیا. خدا را یہ معیار دینا چ کٹ دیو. معیار رکھو بیان کی ہویا ہے اساں کی سمجھے ہے سانو کی سمجھ آیا ہے او دے چ اسی اپنی دنیا و آخرت دا کی سامان اخذ کر سکتے. بزرگاں نے دین دی تعلیم تے کیوں پلے پوے صرف ذوق سماعت کنا دا چسکا سمجھ کے محفل سن کے تر جاندے. خود یاد ہی رکھو اب خدا ہی میری کشتی کو بچائے تو بچے. ظلمت یاس کی ہے اور شام ہے طوفانوں کی. آل سنت دے گلشن تے بجلیاں گر رہی ہیں. اللہ محبوب دے جوڑے دا صدقہ اللہ حفاظت فرمائے. تھوڑا ایڈا سچا سچا مذہب سارا قرآن ساڈا دی ساڈی تائید کرے. بس نہ واقفی تے بے خبری دی بنا تے اساں سارا کچھ دوسرے دی چولی چ پاتا جی. قرآن بھی پڑھتے ہیں حدیث بھی پڑھتے ہیں. اہیں تے صرف نہ سن سکنے